السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپنا پھرا محمد فاروق عرف بابو تنولی اپنے بزرگاں اپنے نوجواناں اپنے بچیاں ماما پینا واسطے ایک مرتبہ پھر بہت ساری دعاواں نالے حاضر تھے۔ اے رب کائنات سارے کا ہدایت والی زندگی نصیب فرما، وسعت والا رزق عطا فرما۔ ہند کو اسلامی و دینی چینل ہوتا سب تو پہلے اسی آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم ہوتے درود شریف پڑھ دے، مل کے پڑھے مانے نالے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ ہند کو اسلامی چینل ہوتا تساں واسطے، بزرگاں واسطے، بچیاں واسطے اپنی اوریجنل پیور ہند کو زبان بچے روزانہ یا ہو مسائل دستے، یا ہو کسا شہیدی فضیلت دستے، یا پھر تساں کا وظائف دستے۔ آج پھر دو اہم مسائل تساں کا دسنے، لیکن غور نالے آخر تک ویڈیو کا دیکھیں۔ آج بھی دو اہم مسائل تھے۔ پہلا مسئلہ تھا یہ لاندے نے اس کا کیا دے ٹی شرٹ، میں کو ہونا ہی نہیں دا ٹی شرٹ اس کا دے یا شرٹ آف چھوڑے یا بنین آف چھوڑے، ٹھیک تھا اس طرح دی بنین اسی لاندے۔ اس بنینا ہوتے کسبی جانوروں دی جاندار شہیدی تصویریں تھیں، فوٹو تھے اس جانوروں، اس بنینا ہوتے کسبی چیزیں نہیں، تصویریں تھیں، فوٹو تھے۔ آیا اس طرح بنین اس طرح شرٹ سلا کے نماز پڑھ آک دے یا نہ پڑھ آک دے؟ بہت سارے نوجوان جڑے تھے نا اس طرح بنینا لاندے ٹی شرٹ لاندے کی جڑے ہوتے کسا ہوتے کسا لیڈر دی تصویر ہوندی، کسا ہوتے جاندار دی ہوندی، کسا ہوتے کشے دی تصویر ہوندی۔ اس طرح دی بنین لا کے ٹی شرٹ لا کے نماز پڑھنا مکروہ تحریمی تھے۔ بعض علماء بعض فقہاء لکھتے کہ یہ نماز واجب الاعادہ تھی، سمجھے گی؟ دوسرا مسئلہ اسی جس کمرے بچے نماز پڑھ دے، جس مکان تے نماز پڑھ دے، جس جئی چے اسی نماز پڑھ دے، اس جئی بچے کندھاں ہوتے دیواراں ہوتے یا ہو اپنے لیڈر دی تصویراں لا دے یا اپنے پیر دی تصویراں لا دے یا اپنے خاندان بچ کسا بڑے دی تصویراں لا دے، تے اتھے اسی نماز پڑھ آک دے کہ نہ پڑھ آک دے؟ تے مڑے پراؤں بزرگوں نوجوانوں اس کمرے بچ بھی نماز مکروہ تحریمی تھی جتھا کسا جاندار دی بھی تصویر لگی دی ہوئی، کسا جاندار دی بھی جاندار آہی میں کسا بھی جاندار دی تصویر لگی دی ہوئی، وہ جانور ہو یا وہ انسان ہو یا وہ کوئی بھی چیز ہو۔ آپ علیہ السلام دا فرمان تھا اس کار بچے رحمت دے فرشتے نازل نہ دے جتھا تصویراں لگی نہیں ہوندے، یار جس کار بچے غیر ضروری طور تے کتے رکھے دے ہوندے تے لہٰذا مڑے پراؤں اپنے کاراں بچے اپنے لیڈراں دی تصویراں نہ لائے، اپنے کاراں بچے جڑا تھے نا کسا پیر دی تصویر نہ لائے، اپنے خاندان دی کسا بڑے دی تصویر نہ لائے۔ او مڑے پراؤں تصویراں نالے کچھ بھی نہ دا، تصویراں انسان کا پارے نہ لانی۔ اگر محبت تھی انہاں واسطے دعائے مغفرت کرے، کسا نالے محبت تھی انہاں واسطے اگر زندہ تھے تے ان دی عزت کرے ادب کرے، اگر مردہ تھے دنیا دا گہرے تے انہاں واسطے دعائے مغفرت کرے، یہ محبت کا تقاضا تھے، امید تھی۔ تساں سارے کا یہ گلاں سمجھے گی، اگر تساں کا سمجھے گی نا تو دنیا تک پہنچانا تس تک کم ہے، ٹھیک ہے ہمارے پڑھاؤں۔ اللہ تبارک و تعالی اساں کا عمل کرنے دی توفیق عطا فرما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔